اس گل تے مہر لگا دیتی کملی والی آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں من کنت مولا جس دا میں مولا وا فہذا علی مولا جس دا میں مولا وا اس دا علی مولا اس علی مولا میں اس گل دی ترجمانی اور اس آیت کریمہ جو آشکارا کیتا چشتیاں دے پیشوا حضرت پیر مہر علی شاہ دے چشم و چراغ حضرت پیر سید نصیر الدین رحمت اللہ تعالی آپ فرمانے نے منظر فضائے دار میں سارا علی کا ہے منظر فضائے دار میں سارا علی کا ہے منظر فضائے دار میں سارا علی کا ہے جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے جس سمت دیکھیے تو نظارہ علی کا ہے کون مولا علی جدو کائنات مولا اپنی مالی شکل وچ آئے نے کملی والی آقا علیہ الصلوۃ والسلام دی چچی حضرت کملی والی آقا علیہ الصلوۃ والسلام دی چچی مولا کائنات دی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا کملی والی آقا علیہ الصلوۃ والسلام جدو جاندے نے حضرت فاطمہ بنت اسد کھڑا ہو کے میرے آقا دا استقبال کر دیا نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انت امی بعد امی اے میری چچی جان تسی میری ماں تو بعد میری ماں لگ دی جب پتر آمن ماما دا حق نہیں بندا کھڑا ہونا بلکہ جب ماما آمن پتر دا حق بندا کھڑا ہونا اے میری چچی جان جب میں آما تسی کھڑا نہ ہویا کرو بلکہ جب تسی آمو میرا حق بندا میں کھڑا ہو کے تھوڑا استقبال کرا آپ کی چچی کہنیاں نے یہ سونیاں میں تے کھڑے کھڑی نہ ہوا پر جڑا میرے پیٹ دے اندر اے بچہ آوے سونے جدو ویڑے وچ آوندا میں اے بچہ میرے پیٹ وچ اکڑ جاندا وے تے کہندا اماں اٹھ کے کھلو تے استقبال کر ویکھ نبیاں دا امام پیا آوندا اے اماں اٹھ کے کھلو کے میرے آقا دا استقبال کر ویکھ نبیاں دا امام آ رہا میں اس گل دی ترجمانی عارفت سلطان حضرت سخی سلطانی بہو کو کروا کے دینا چاہتا ہوں علی وہ ہے کہ جڑا ماں دے پیٹ وچ بھی نبی دا ادب و احترام کرے ماں دے پیٹ وچ نہیں لیکن کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دا ادب و احترام کر رہے ہیں تے عارفت سلطان حضرت سخی سلطانی بہو رحمت اللہ تعالی علیہ رو تڑپ گئے آپ فرماتے ہیں علم پڑھیا بنا ادب نجات نہیں میرا سونا حضرت باہو بام مریے بچ مدینے کون مالک کائنات جدو آپ دی ولادت و سعادت وقت قریب آیا نا
آپ دی امی جان حضرت فاطمہ بنت اسد کعبے دا طواف کر رہی ہیں، نال کملی والے آقا علیہ السلام بھی طواف کر رہے ہیں۔ پہلا چکر کٹیا، دوسرا چکر کٹیا، تیسرا چکر کٹیا، جب چوتھے چکر وچ آئیا نا تے کملی والے آقا علیہ السلام نے مڑ کے اپنی چچی والے ویکھیا، اچھی آنکھو نا مڑ کے کملی والے آقا علیہ السلام نے اپنی چچی والے ویکھیا تے کملی والے آقا علیہ السلام نے جب چچی والے ویکھیا تے آپ نے فرمایا چچی کی خیر ہے۔ کملی والے آقا علیہ السلام نے جب پوچھیا تے چچی جان دا رنگ متغیر ہے، کہنے میں سونیا لگدا ہے بچے دی ولادت دا وقت قریب آ گیا ہے۔ کملی والے آقا علیہ السلام فرمانے چچی جی جلدی کرو طواف پورا کر لو، عرض کرنے میں سونیا لگدا ہے طواف بھی پورا نہیں کیتا جانا۔ کملی والے آقا علیہ السلام فرمانے چچی جان گھر چلیاں جاؤ، عرض کرنے میں سونیا لگدا ہے گھر بھی نہیں جایا جانا، عرض کرنے میں سونیا لگدا ہے گھر بھی نہیں جایا جانا۔ ادو کعبے دی دیوار شک ہو گئی، اندروں آواز آتی ہے اپنے گھر نہیں جا سکتی، آجا میرے گھر آ، اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر آ جا، اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر آ جا۔ حضور دی چچی جان فاطمہ بنت اسد مولا علی دی والدہ محترمہ کعبے وچ چلیاں گئیاں تے مولا کائنات دی ولادت با سعادت ہو گئی۔ کعبے وچ ولادت حیدر دی، کعبے وچ ولادت حیدر دی، مسجد شہادت حیدر دی، کعبے وچ ولادت حیدر دی، مسجد شہادت حیدر دی، ارشاد ہے کملی والدہ ہے دید عبادت حیدر دی۔ مولا کائنات دی ولادت با سعادت جدو کعبے وچ ہوئی نا، جدو اللہ رب العالمین نے